سادات چٹا دیا رو دی ولی محمد دی کون رو دی ولی زہرا رو دی ولی کتھوں رو دی ولی جتھا بابا بہدا ہے آباد رہو دنیا دے پردے ہونے میں بسم اللہ کرم بابا میں آدھرانا جیوے منگل بطور رہی ہے ممبر تیرا وصول ہویا زہرا رو دینا والیا آباد رہے میں بسم اللہ کرام قبلہ کعبہ فرمے دین محمد ہزیان دا جوڑ نہیں علی دے بزلی دا جوڑ نہیں زہرا دے بھلر دا جوڑ نہیں فرمے دین عباس تے بے وفائی دا جوڑ نہیں آدھے شیعہ زینب دے بازار دا جوڑ نہیں آباد رہیں بسم اللہ بابا اللہ تو اٹورا قبول کرے میں بسم اللہ کرا دیاں دے پردے ہونے جی لکھوارا دا بابا میں اگلی گل کریں درانا میں آدھا مسلمان تو شیعہ رہے تو سنی رہے اللہ توفیق دے بھی مغرب کی نماز نبی دے روزے دے وجبار جڑا فارغ تھی وے بہر نکل جنت البقیع پھر نبی دے روزے دے پیوں دی قبر تے روشنی دی مقدی دی قبر تے اندھیرا دی مقدا آباد رہے لکھوارا دا بابا پیوں دی قبر تے روشنی دی مقدی دی قبر تے اندھیرا دی مقدا بسم اللہ کرا لکھوارا دا بابا پیوں دی قبر تے روشنی مقدا دی قبر تے ونجن نہیں دے اللہ دی کائنات چھے پہلی قبر ہے جائے پہرا لگایا میں آدھرانا بسم اللہ کرم بابا لکھوارا دا ہاتھ نے بدے کرو بابا میں لکھوارا دا عزت آلے ہوئی تیرا رشتہ دار کوئی مدینے پیا رہنا ہوئے ویڈیو کال کرے جڑا دی لہوئے ان کو آنکھیں میں کو نبی دا روزہ دکھا جڑا زیارت کرے ودا کہ محمد دی قبر دکھا خدا جان دی لائن دے بعد پیوں دی قبر تے ہزارہ بلا بلے دی قبر تے بھی وہی نہیں ملنا جی لکھوارا دا بابا میں لکھوارا دا بابا عزت آلے اللہ دی کائنات چھے پہلی قبر جیتے پہرا لگویا میں اپنی چھوٹی زندگی اچھی تھئی دی جتا شہر ہے کوئے رہنا لا پیوں دی ہوئے پیوں امیر ہوئے دی غریب ہوئے آمیر نال جل مدین پیوں امیر دی غریب آباد رہے میں لکھوارا دا بابا آمیر نال سادات آمیر نال جل مدین پیوں امیر دی غریب پیوں دا روزہ بلند دی قبر تے پتھر آباد رہے میں بسم اللہ کر رہا ہوں سونا جو روپ ہے میں اگلا جملہ پڑھا بسم اللہ دیا دے پردے ہونے سنو سی دھماکے ہونے مومن شہید ہونے ایک سنو سی ڈھیر سارے بندے ایک قبر سامنے ملے کتھائی نہیں ملدا مرنالی ایک ہوئے قبر زیادہ ہوئے اللہ دی کائنات چوائد محمد دیئے جہدیا صدارہ قبر علی بنایا جہری آدھی ادھرات میرے چاہے آدھی آئی میرے جناب تے اولاوے جنا خالی والا بلاؤنے دھیاں دے پردے جی جہری آدھی آئی میری ادھرات میرے قبر بناوے جی بسم اللہ کرام میں اترا درانگ علی زہرا دفن
میں لکھوارا دا بابا میں لکھوارا دا جی بسم اللہ کرا امیر بن کے نہیں غریب بن کے اگلی گل سنے سادات و غیر سادات عجیب قسمت گئی مائی دربار گئی دھی دربار ماں دیات کھل رہے دھی دے ہاتھ روپے ماں نال گوا پیدل گئے جل دھی نال گئے تو سادات سوار بھلا انہیں غریب نے غم میں چلو ملالا مائے کا لال سنیے دھی پتھرا لالا بھلا انہیں جی بابا میں لکھوارا دا بابا اللہ مرحوم دا درجات بلند کرے اگلا لال سمنے ہے کوئی جیدہ بھرانا بھائی آئی جینے 18 بھرائن فرق سمجھے جیدہ بھرانا خدر باہر چمارے جینے 18 بھرائن خبادار چمارے ماں کو چادر چمارے دھی چادر لٹکے مارے آباد رہے بسم اللہ عزت آلے ماں کو پتران سامنے مارے دھی سامنے پتر مارے بسم اللہ بابا ماں مری نہیں رہی ہے پتر رہ دے رہے نا محرم آئی پتر کچھ دے رہے ماما رہ دیا رہی ہے یا توجہ میں حبیبہ قریب ہے تیرے 18 بھرائے اور تیرا پاس چل گئے رلیے دیا دیئے میرے مقنع بار بھرا دے دینا شام غریب آیا بسم اللہ الرحمن الرحیم